داستان سفر العشق، قصہ سیف الملوک تے بدیع جمال دا۔ مدحہ جناب میراں محمد محکم دین، حجرہ شاہ مقیم۔ حضرت میراں شاہ مقیماں، تیرا شان زیادہ، سوہنا سخی جیہدے گھر جایا، علی امیر شہزادہ۔ نوری ملک کریندے چوری، حوراں منگل گایا، بالا پیر لکھاں دا داتا، دھن مائی جس جایا۔ عالم تے روشنائی ہوئی، چڑھیا چن نورانی، حسنی سید پیدا ہویا، صورت یوسف ثانی۔ حجرے اندر گھریاں بہراں، دینی ڈنکے مارن، لال بہاول شیر قلندر، دم دم نال پکارن۔ طوطے مینا خمرے بولن، دھن مقیم محمد، گودی وچ کھڈاوے جس نوں، نبی کریم محمد۔ جس نوں ویکھ 1.25 لکھ ہویا، عارف اہل ولایت، کس نوں طاقت آکھ سناوے، اس دے قرب نہایت۔ آل نبی اولاد علی دی، واہ سید گیلانی، دستگیر جنہاں دا دادا، کون تنہاں دا ثانی۔ کتے جو درگاہ اوہدی دے، شیراں اپر بھارے، پیراں دے سر پیر محمد، واہ واہ پیر ہمارے۔ پیراں دے درباروں پاوے، دائم خلق مراداں، مینوں بھی کجھ شوق الٰہی، بخشو سن فریاداں۔ دمڑی والا لال تساڈا، جس دی ہے منظوری، پاک جناب انہاں دی اندر، مینوں کرو حضوری۔ مدحہ جناب پیرے شاہ غازی دمڑیاں والی سرکار۔ بسم اللہ، بسم اللہ اگوں مدح مبارک آئی۔ ہادی مرشد دی جس دولے، چارے کوٹ نوائی۔ مسلم ہندو کوئی نہ نابر، سیوے سب لوکائی۔ داتا سخی محمد بخشا، دن دن دیگ سوائی۔ عاجز نردھن اس دے در تے، لکھ نعمت کھاندے۔ ہک دمڑی دا تحفہ لے کے، دیندا دان لکھاں دے۔ شاہ سلطان انہاں دے بوہے، عاجز بن وکھاندے۔ عاجز اس دے شاہ سداون، اس دا مان رکھاندے۔ اس در دے سگ آری کولوں، شیر ببر بھؤ کردا۔ اگے چڑھے نہ چڑی اوہدی دے، باز شکاری ڈردا۔ بادشاہاں دا پیر کہاوے، پیراں شاہ کر جاتا۔ پیراں شاہ قلندر غازی، نت 1.25 لکھ داتا۔ سیک لگے جد سیوک تائیں، ترت سنے فریاداں۔ پہنچے کر تاکید محمد، پان مرید مراداں۔ زندہ پیر کرامت ظاہر، فیض ہمیشہ جاری۔ باغ نبی دا گل عجائب، کھڑیا سدا بہاری۔ جمل جہان دھمی خوشبوئی، جھلی واؤ کرم دی۔ واہ سہیل کرے یلغاراں، قیمت پیندی چم دی۔ ساوی جھنگی جوبن رنگی، جلوہ حسن کمالوں۔ شاخاں مستاں سر لٹکائے، دم دم جھولن ہالوں۔ طوطے مینا خمرے بولن، کوئل مور لٹورے۔ دھن پیرا، دھن پیرا جس نے رزق اساڈے ٹورے۔ بلبل بھور گلاں دی باسوں، پھردے مست دیوانے۔ ہد ہد کرن سجود عبادت، سر پر تاج شاہانے۔ ککڑ اٹھ صباحیں دیندے، ٹھپ تیمم بانگاں۔ بوزے تے کل چٹیاں سوزو، کردے کوکاں چانگاں۔ اٹھویں روز ہووے نت میلہ، لوگ زیارت آون۔ شاہ مرداں تے مست قلندر، بہراں گج سناون۔ پیر میرے دی دھم چفیرے، آون ولی سلامی۔ چمن خاک کریندے خدمت، دعویٰ رکھ غلامی۔ جنت شان مکان منور، روپ ڈلھے ہر پاسے۔ در اس دے نت نویں سوالی، پاون آس نراسے۔ اوتریاں نوں پتر دیندا، وچھڑے یار ملاوے۔ در اس دے دی خاک ملن تھیں، کوڑھ فرنگ اٹھ جاوے۔ رڑھے جہاز لگاوے بنے، ہر مشکل حل کردا۔ لڑ لگے دا شرم تسانوں، پاک شہیدا مردا۔ جس پر تیرا سایہ پیرا، اوگن دے گن اس دے۔ جانی دشمن دوست بندے، جو دوکھی سو مسدے۔ رحمت نظر تساڈی جیکر، میں پر ہووے سائیاں۔ بخشن ہارا بھی تد راضی، کجو عیب خطائیاں۔ توں ہیں بخشن ہارا میرا، نت ستاری کردا۔ ظاہر باطن معلوم تینوں، تک برائیاں جردا۔ میں نکاری اوگن ہاری، پر تقصیر وچاری۔ مان تران تساڈا حضرت، شرم شاہاں نوں ساری۔ جو چاہیں سو لکھیں سائیاں، مالک لوح قلم دا۔ میں مسکین حوالے تیرے، توں ضامن ہر کم دا۔ ہک پل مشکل باجھ تساڈے، سائے پشت پناہوں۔ میں عاجز نوں نام اللہ دے ردیں نہ درگاہوں۔ سدا محمد بخش نماݨا ہلیا کرم فضل دا۔ تکیہ پرنا محض تساڈا، نہ کجھ رلا عمل دا۔ کے مجال میری جے آکھاں انج کرو گل میری۔ گل میری ہتھ تیرے سائیاں، ساہم پیا نت تیری۔ نہ ہاں عزیز مصاحبی لائق در تیرے سگ ستا۔ کتیاں دا وی نفر نقارہ، نفراں پچھے کتا۔ جس سر ہے دستار تساڈی، میں وی اس دے در تے۔ خیر خیریت بیٹھا کھاواں، جے کجھ چھاندا در تے۔ مدح جناب سجادہ نشین درگاہ دمڑی والی سرکار۔ سخناں دی اوہ قیمت پاوے، شعر میرے خوش لیندا۔ اوہ صراف اگے جو تردا، سو خزانے پیندا۔ شعراں وچ طبیعت اس دی کردی وال شگافی۔ ایس زمانے اس نقدی دی اس پر تم صرافی۔ اللہ بھاوے قدر شناسی اس جیہی اج کس نوں۔ رمز پچھاݨے معنے جاݨے ایہہ تاثیراں جس نوں۔ کدے عبادت کدے عدالت آپ نہ ہوندا واندا۔ نالے نازک طبع نہ جھلدی، فکر نہیں گل پاندا۔ تاں ایہہ کم دسیندا مینوں آپ کرے تاں ہوندا۔ جے کوئی سخن کرے تاں اوہ وی در یتیم پروندا۔ صورت خوبی، سیرت خوبی، خوبی ورتن چالا، تاں ہی نام مبارک اس دا خوبی بخشن والا۔ نام معمے اندر دسیا عام نہ سمجھن تد وی، سادہ اسم بلاون پڑھدے مینوں ہوئی بے ادبی۔ میرا ہے اوہ وڈا بھائی عمروں عقلوں وسبوں، دانشمند اکابر دانا بحر نظم دے کسبوں۔ شعراں دا سی شوق انہاں نوں پڑھ پڑھ قیمت پاندے۔ ہر عاشق دے قصے تائیں خوب طرح دل لاندے۔ سیف ملوکے دی گل انہاں کسے کتابوں ڈٹھی۔ اس قصے دی طلب پیونے میں ول کردے چٹھی۔ چٹھی گھن سرے تے رکھی، کھول جدوں پھر ڈٹھی۔ سوہنے لفظ عبادت پختی، شہد شکر تھی مٹھی۔ کاغذ صاف منور گردہ، جیوں چہرہ دلبر دا۔ نکتے وانگن بندی مشکی، حرف آغاز اتردا۔ حرفاں وچ سفیدی روشن، جیوں پھل اندر پتاں۔ شاخاں وانگر سطراں سدھیاں، چوٹی تھیں لگ لتاں۔ ہر ہر سطر مبارک حب دی آہی لہر روانی۔ لفظاں دے سپ وچوں لبھن در یتیم معانی۔ کنڈل دار پئے وچ گھیرے زلف جیویں محبوبی۔ مرکز نیناں مشکاں وانگر کون گنے سب خوبی۔ ایہہ مضمون چٹھی دا آہا قصہ جوڑ شتابی۔ چن چن سخن پروویں تسبیح موت سبل خوشابی۔ صفت حسن دی دکھ عشق دے جیوں موجاں دریاواں۔ صلح لڑائیاں عیش قضیے باغیں میوے چھائیاں۔ یک بہ یک سنائیں سارے سخن برابر کر کے۔ وانگ مصنفاں وڈکیاں دے دور اندیشے کر کے۔ نکے قصے بیت سی عرفی کے ہویا تد لکھے۔ ایسے سویں تسی وی میاں سخن کرن ہن سکھے۔ چھپڑیاں وچ تر تر ڈٹھوئی آ ندی وچ پو کھاں۔ یا وس زور طبیعت والا یا مڑ تائب ہو کھاں۔ قصے اندر کسر نہ ہووے نالے رمز فقر دی۔ صنعت وی وچ تھوڑی بہتی چلے لذت کردی۔ پاؤں سیر بناویں قصہ تاں گل تیری جاݨاں۔ اپنے مونہوں بن بن بہندا ہر کوئی سگھڑ سیاݨا۔ چٹھی ویکھ لگی حیرانی کجھ نہ آوے جاوے۔ کون بھنجال فکر دا ہووے چنتا چخا ونڈاوے۔ گھمن گھیر فکر دے اندر پیا عقل دا ٹلا۔ نہ ایہہ لکھیا موڑن ہوندا نہ اوہ کم سکھلا۔ دوہاں دلاں تھی مشکل ڈھکی کون کرے غمخواری۔ جے اد مرشد اکھیں دسے منگاں مدد یاری۔ قصہ اوکھا نالے لما زور کمی پنڈ بھاری۔ ڈاڈھے دا فرمان نہ مڑدا روگی جند وچاری۔ طبع ضعیف اداسی جیوڑا گھٹ جمعیت سی دل۔ جانی رب محمد بخشا اوس گھڑی دی مشکل۔ اس کم اندر بھلی فراغت تیز طبع ہشیاری۔ میرے کول نہ آئیاں ترے عقل دتی پھر یاری۔ رکھ امید سخی دے در دی نال یقین اعتبارے۔ شاہ حضوری گھن وسیلہ جا چڑھیو سرکارے۔ پیر سچے دی تربت اگے دوئے سوالی ہوئے۔ کیتی عرض قبول بزرگاں تالے جاگ کھلوئے۔ لگا کہن فقیر حضوری، بنھ لے لکھ جواناں، کامل پیر کرے گا مدد، ہو جا پھر مردانہ۔ فرمائش دے تیر چفیروں آون ویکھ تواناں، ہوندے سچ محمد بخشا شاعر لوگ نشانہ۔ ضعف طبیعت دا تک میں وی عرضاں مڑ مڑ دھردا، سائیں جی ایہہ کم نہ سوکھا سو جانے جو کردا۔ فیر انہاں فرمایا، میاں سچ کہیں توں سارا، پر جے واہر ولی دی ہوئی کرسی پار اتارا۔ مشکل حل کریسی مرشد تر جاسن تنخواہاں، حاضر ہو اس خدمت اندر جو لکھ گھلی شاہاں۔ جدوں فقیر دلیری دتی مدد کیتی شیرے، وانگ حسن میں مہندی آیوس خوش ہویا مڑ ڈیرے۔